باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین آج دا دور دے وچ دیکھ رہی ہو مختلف قسم دیاں بیماریاں، اتنی زیادہ بیماریاں کہ انسان حیران ہوں دے بلکہ تعجب کریں دے کہ یہ کیسی کیسی بیماریاں اور کیسے کیسے وائرس آ گئے۔ وجہ ہے کہ اصل لوگاں نے آئمہ خدا علیہم السلام دی سیرت او جڑی آئمہ نے غذا بیان فرمائیے او کدیں اساں نہ پڑھیے نہ سنیے نہ ان دی طرف اساں کدیں متوجہ ہوئے ہیں، بلکہ اساں اپنے نمیاں خوراکاں ایجاد کر رہی ہیں۔ اس واسطے جانوراں دے وچوں گائے این دے گوشت دی بہت زیادہ افادیت ہے۔ اگر انسان این دے دودھ دی طرف ونجے، این دا جڑا مکھن یا این دے تو جڑا گھی بن دے، اگر این دے فوائد انسان پڑھ گئے تو انسان شجدر ہو ویسی۔ اس واسطے امام محمد باقر علیہ السلام ارشاد فرمینن کہ جڑا گائے دا دودھ ہے، جب تسا دودھ آدھے ہو، این دے وچ بہت سارے بیماریاں دا علاج ہے۔ مولا پنجویں آقا نے فرمائے گائے دا دودھ خود ایک دوا ہے، گائے دا دودھ دوا ہے۔ فرمائے اگر کوئی گائے دے دودھ کو مثلا ان دی دہی چا بنے دے، دہی تو بعد ان دے جو مکھن چا کٹیں دے بعد او گھیو چا بنے دے، تو مولا نے فرمائے جیڑا ایندہ گھی استعمال کریں دے گائے دے دودھ دے وچ جیڑا حاصل ہوئے، فرمائے نے ای رب دے طرف شفا ہے۔ تیسرا ایندہ فائدہ ہے اگر کوئی گائے دا گوشت استعمال کریں دے تو آقا مولا ارشاد فرمائے ڈھیر ساریاں بیماریاں دے ختم ہومن دا موجب ایک گائے دا گوشت دے۔ تو اللہ رب العزت ساکو آئمہ خدا علیہم السلام دے بیانات، ارشادات، فرمودات پڑھن اور آقا اور مولا دی سیرت دی طرف آمن دی توفیق عطا فرماوے۔ والحمدللہ رب العالمین۔